کوئی وی بیٹا نہیں ہیگا۔ اگر تے تسی کم واسطے کوئی وی باہر نکلے او، خاتون کسے کم جا رہی اے، ایہدا مطلب اے کہ اوہ تسی جا کے اوہنوں ریپ کر دیو؟ ایہہ تے کوئی گل ای نہیں نا۔ تے CCPO نے جیہڑا بیان دتا اے، انتہائی مضحکہ خیز بیان اے۔ مطلب انج دا بیان دین لگے اوہناں نوں ویسے ای شرم آ جانی چاہیدی سی، جیہڑی کہ اوہناں نوں نہیں آئی۔ آزادی، تیرا باپ بھی دے گا۔ آزادی، تیرا باپ بھی دے گا۔ آزادی، لڑکیوں کی آزادی، لڑکیوں کی آزادی۔ بیلیو، تسیں دیکھ رہے او پنجابی پرچار ٹی وی تے میں آں تہاڈا پراہن چار میاں آصف علی۔ تہانوں پتہ ای آ، پنجاب دے دل لاہور دے وچ، جیہڑا لاہور توں تھوڑا جیہا باہر اک افسوسناک واقعہ ہویا 2 دن پہلے، جیہڑا انتہائی غمناک واقعہ ہویا، اوہدے خلاف احتجاج لئی اج ایتھے لاہور دے شہری اکٹھے ہوئے آ۔ جیہڑا اک زنانی دے نال موٹر وے دے اتے، سیالکوٹ موٹر وے دے اتے جو زیادتی کیتی گئی، جو ظلم کیتا گیا، اوہدے خلاف اج لاہور دے شہری ایتھے اکٹھے ہوئے آ۔ لاہور دیاں ساڈیاں دھیاں بھیناں ایتھے اکٹھیاں ہوئیاں وا۔ ایہناں نے اکٹھے ہو کے اج ایتھے اس ظلم دے خلاف آواز چکی آ تے احتجاج کر رہے آ۔ صرف ایتھے ساڈیاں دھیاں بھیناں ای اکٹھیاں نہیں ہوئیاں، بلکہ ایتھے انسانی حقاں دی گل کرن والے باقی سارے لوک وی آئے ہوئے آ۔ ایتھے ہر تنظیم ولوں، ہر جماعت ولوں لوک اکٹھے ہوئے آ تے ایداں دا جیہڑے واقعات کرن والے آ، جیہڑے ایداں دے ظلم کرن والے لوک آ، اوہناں دے خلاف ایتھے نعرے لائے جا رہے آ، اوہناں دے خلاف سخت کارروائی دا مطالبہ کیتا جا رہیا تے ایسا معاشرہ بنان دا مطالبہ کیتا جا رہیا جتھے لوکاں دیاں دھیاں بھیناں کسے وی ٹائم باہر نکل سکن، اوہناں دے نال کسے وی ٹائم کوئی وی CCPO ایہہ نہ کہہ سکے کہ ادھی رات نوں کاہدے لئی باہر نکلی سی۔ تے ہن گل کردے آں ایتھے ساریاں دے نال تے جاندے آں ایہناں دے ویوز۔ نوشی بٹ۔ ایہدا مقصد ہے جی، تسی دیکھیا 2 دن پہلے جیہڑا موٹر وے تے خاتون دے نال گینگ ریپ کیتا، ڈکیتی دی واردات کیتی اے، اوہدے تے اپنا جیہڑا احتجاج اے اوہ ریکارڈ کران واسطے اسی آئے آں کہ قانون دی جیہڑی تسی اصلاحات نیں اوہناں نوں بدلو۔ دوسرا، تسی ایہہ جیہڑا محفوظ بناؤ عورتاں واسطے معاشرے نوں، تاکہ عورتاں جیہڑیاں نیں اوہ ٹائم دی پابندی توں بغیر وی باہر نکل سکن۔ ویکھو جی، اگر بطور عورت ہون دی وجہ توں تے اک ہمدردی اور دلچسپی اپنی جگہ تے وے، لیکن بطور انسان وی اگر تسی ویکھو تے بڑا تکلیف دہ واقعہ ہے کہ اک بچی، اک جوان عورت اپنے بچیاں دی موجودگی دے وچ اوہدے نال ظلم اور زیادتی کیتا گیا ہے۔ اک مہذب معاشرے وچ اس موجودہ دور وچ اس توں وڈی کی اک ظلم ہو سکدا ہے؟ اور اس توں بعد اتوں ایہہ کیتا گیا ہے کہ پولیس بجائے اس دے کہ اوہدا رویہ ہمدردانہ ہوندا، اوہ مزید اس عورت نوں ایہہ الزام پئے دیندے نیں کہ توں اس وقت نکلی کیوں اے؟ میں آپ ورکنگ وومن آں، کئی واری کم تے دیر سویر ہو جاندی اے، میں مریض وی ویکھنی آں، ٹیچنگ وی کرنی آں، تے ایہدا مطلب اے کہ میں اس معاشرے نوں کنٹریبیوٹ کراں، لیکن ایہہ معاشرہ مینوں اوہدے جواب وچ آکھے کہ توں ٹائمنگ ویکھ کے تے کم کرنا اے۔ ایہدا مطلب اے ساریاں نرساں، ڈاکٹر، وکیل، بینکر، ٹیچراں، عورتاں گھراں چ بہہ جان، فیر ایہہ خوش رہن گے، فیر ایہہ سارا پاکستان سانبھ لین گے اس توں؟ اور فیر قانون کوئی نہیں، نہ وزیر اعظم ہمدردی دا اظہار کیتا اے۔ اک سٹیریوٹائپ جملے بولنا تے وکھری گل اے نا، نہ صدر کجھ آکھیا اے، نہ ساڈے فوجیاں نوں ایہہ خیال آیا اے، جیہڑا کہ ہر گل تے بولدے نیں۔ تے انج تے معاشرے نہیں چلدے۔ تسی اک مہذب معاشرے واسطے، اک ٹپیکل پالیٹکس توں جان چھڈان واسطے دنیا ایہنوں اگے لے کے آئی سی۔ اس دن واسطے تے نہیں سن لے کے آئے کہ اک پاگل انسان جیہڑا اے اوہ CCPO بن جاندا اے، جیہدیاں رپورٹاں دسدیاں نیں پئیاں کہ ایہہ وومنائزر اے، کرپٹ اے۔ مطلب تسی لچے سب توں اچے ہو گئے نیں تے شریف گھراں نوں ٹر گئے۔ شریف، میں ناٹ شریف نواز شریف، بٹ شریف لوگ۔ ہاں۔ ایگزیکٹلی، جس ٹائم تسی مرداں واسطے ٹائم کوئی نہیں رکھدے کہ مطلب جس ٹائم مرضی مرد وی باہر نکل جاندا اے، تے عورت نوں وی 100 مجبوریاں ہو سکدیاں نیں۔ کسے دا خاوند گھر نہیں ہیگا، کوئی بھرا موجود نہیں اے، کوئی وی بیٹا نہیں ہیگا۔ اگر تے تسی کم واسطے کوئی وی باہر نکلے او، خاتون کسے کم جا رہی اے، ایہدا مطلب اے کہ اوہ تسی جا کے اوہنوں ریپ کر دیو؟ ایہہ تے کوئی گل ای نہیں نا۔ تے CCPO نے جیہڑا بیان دتا اے، انتہائی مضحکہ خیز بیان اے۔ مطلب انج دا بیان دین لگے اوہناں نوں ویسے ای شرم آ جانی چاہیدی سی، جیہڑی کہ اوہناں نوں نہیں آئی۔